آج دے جمعۃ المبارک دے اندر نواسہ رسول جگر گوشہ بطول امام الائمہ ابو الائمہ حضرت سید امام علی بن حسین المعروف امام زین العابدین رضی اللہ تعالیٰ عنہ آپ دی عظمت و شان آپ دی سیرت و فضائل دے حوالے نال بالخصوص چند معروضات میں عرض کرنیاں نے، چونکہ ایک روایت دے مطابق 18 محرم شریف آپ دا یوم وصال ہے اور ایک روایت دے مطابق 25 محرم آپ دا یوم وصال ہے۔ اس حوالے نال انشاءاللہ بڑی توجہ دے نال تساں سماعت فرمانا ہے۔ امام زین العابدین رضی اللہ تعالیٰ عنہ 5 شعبان 38 ہجری نو آپ دی ولادت باسعادت حضرت مولا کائنات شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ آپ دے ویڑے دے اندر مولا حسین دے گھر آپ دی ولادت حضرت سیدہ شہربانو رضی اللہ تعالیٰ عنہ دے بطن پاک تو ہوئی۔ آپ دا ذاتی نا جیڑا ہے آپ دے والدین نے مولا حسین نے اپنے ابا جان حضرت مولا علی شیر خدا دے نا تے علی بن حسین رکھیا۔ آپ دا نام اصل جیڑا ہے او علی ہے، علی بن حسین آپ دا نام ہے۔ بڑی توجہ نال سنو گے شروع تو ساریاں گلاں تے پھر آخر تک انشاءاللہ سمجھ آئے گی۔ آپ دا اصل نام کی ہے علی، کی نام ہے آپ دا بزرگاں دا اہل بیت دا صحابہ دا انہاں اللہ دے پاک بندیاں دا نام لینا میں عبادت ہے، اس واسطے اچھا بولو۔ آپ دا اصل نام کی ہے، آپ دا نام کی ہے علی، علی آپ دا نام رکھیا گیا اور آپ دی کنیت جیڑی ہے آپ دی ایک کنیت ابو محمد ہے، ایک کنیت آپ دی ابو الحسن بھی ہے، اور اے جیڑی میں گل کرن لگا اے شیعہ سنیہ دیاں کتاباں دے اندر موجود ہے۔ آپ دی امام زین العابدین دی ایک کنیت ابو بکر بھی ہے۔ تسی سمجھے نہیں گا؟ جتھے دشمنیاں ہون، جتھے لڑائیاں ہون، جھگڑے ہون، دشمناں دے ناماں تے کوئی اپنے بچے دا نام رکھ دے، کوئی اپنی کنیت دشمن دے نام تے رکھ دے نہیں رکھ دا۔ یزید اہل بیت دا دشمن ہے، اسی یزید تے لعنت بھی بھیجنی ہاں تے کدے بھی قیامت تک کوئی اہل بیت دا منن والا نبی دا غلام اپنے بچے دا نام یزید نہیں رکھے گا، کیونکہ دشمن اہل بیت ہے۔ شمر اوے جنہیں میرے امام دی گردن تے وار کر کے سر تن تو جدا کیتا، ساری زندگی کوئی نبی دا غلام اپنے پتر دا نام شمر نہیں رکھے گا۔ ابن زیاد دشمن اہل بیت ہے، کوئی بھی اپنے پتر دا نام ابن زیاد نہیں رکھے گا۔ پرویز ایک بادشاہ گزرے ہے، وہ بادشاہ ہے جن نے میرے نبی دا لکھیا ہویا خط مبارک پھاڑیا۔ علماء فرماندے نے اس واسطے انہیں میرے نبی دا خط پھاڑیا، وہ گستاخ رسول ہے، وہ دے نا تے پرویز نہ رکھنا اے منع کر دینا علماء، نہ رکھو نہ کسے نو رکھن دو۔ جیڑا دشمن اہل بیت ہوئے، دشمن صحابہ ہوئے، دشمن رسول ہوئے، نہ اسی اپنا نا او دے نا تے رکھنیا، نہ کنیت رکھنیا، نہ اپنی اولاد دا نا رکھنیا۔ امام زین العابدین نے اپنی کنیت آپ ابو بکر رکھ کے کائنات نو دسیا، لوکاں دے منہاں دے مہراں لا دتیاں، فرمایا یاد رکھنا او ابو بکر دے نا دے میں اپنی کنیت رکھ کے زمانے نو درس دے رہا ماں۔ ابو بکر محسن انسانیت بھی ہے، محسن اسلام بھی ہے، محسن اہل بیت بھی ہے۔ میں اپنی کنیت ابو بکر دے نا دے رکھ کے لوکاں نو درس دے رہا ماں۔ ابو بکر دے نال ساڑیاں لڑائیاں دے جھگڑے دے دشمنی نہیں، ابو بکر ہووے جدے نال زین العابدین تے نبی دی ساری اہل بیت دا بڑا پیار ہے۔ آپ دی کنیت ابو بکر، ابو محمد، ابو الحسن،
اور آپ دے القابات بہت زیادہ ہیں۔ امام زین العابدین رضی اللہ تعالیٰ عنہ آپ دا ایک لقب امین، توجہ نہ سننا، محبت نہ سنو گے تے لطف آئے گا۔ آپ دا ایک لقب امین، امانت والا۔ آپ دا ایک لقب زکی، ذکاوت والا۔ امام زین العابدین دا ایک لقب عادل، انصاف کرن والا، عدل کرن والا۔ آپ دا ایک لقب جڑا او زین العابدین بھی ہے، ایک لقب آپ دا زین الصفانات بھی ہے، ایک لقب آپ دا سجاد بھی ہے۔ سجاد دا مطلب ہے کثرت دے نال سجدے کرن والا۔ امام زین العابدین دے بارے لوگ علماء لکھ دے نے کہ آپ وہ ہستی نے کہ جنہاں نے ساری زندگی عبادت دے اندر گزاری، سجدے دے اندر گزاری۔ بلکہ ایک بندہ اے لکھ دے، ایک عالم لکھ دے نے کہ ایک بندہ آندہ ہے کہ میں امام زین العابدین نو جدوں میں ویکھیا سجدے دی حالت وچ ویکھیا، اور کہندہ ہے کہ امام زین العابدین سجدے تو سار اودوں ہی چک دے سن جدوں دوسرے سجدے واسطے سار چکنا ہوتا۔ وہ ہستی امام زین العابدین، بلکہ علماء فرماندے نے امام زین العابدین دے زیتون دے درخت سن، 500 درخت سن آپ دے کول زیتون دے، تے امام زین العابدین روزانہ ہر درخت دے کول روزانہ آپ 2 رکعت نفل پڑھ دے سن۔ اوتل 500 درخت مک جاندے سن، اوتل 1000 رکعت نفل جیڑائے مکمل ہو جاندے سن، روز 1000 نفل پڑھ دے سن۔ آج انہاں دا نا لینا سکھ ہے، انہاں دے نا رکھنا پتران دے سکھ ہے، انہاں دی سیرت عمل کرنا بڑا اوکھ ہے۔ میرے نبی کریم علیہ السلام دے غلاموں، بڑی جلدی دے نال میں اگلی گل کراں۔ امام زین العابدین رضی اللہ تعالیٰ عنہ آپ دا ایک لقب سجاد، کثرت دے نال سجدے کرن والا۔ ایک بندہ یاندا ہے میں اکثر امام زین العابدین دے نال سفر دے اندر جانا سا، میں اکثر سننا، اکثر ویکھنا، اساں جدوں امام زین العابدین دے نال اساں نکلنا ہوندا سی، رستے دے اندر جدوں اسی جیڑا وے وادیاں دے اندر جانا، جنگل دے اندر جانا، جنگلاں دے اندر جدوں نماز دا وقت ہو جانا، امام زین العابدین نماز ادا کرنی، نماز پڑھن تو بعد جدوں آپ نے سجدہ کرنا، سجدے دے اندر آپ نے پڑھنا سبحان ربی العالی، سبحان ربی العالی، سبحان ربی العالی۔ جدوں امام زین العابدین لے سجدے دے اندر تسبیحاں پڑھنیاں سبحان ربی العالی، او بندہ بول کے آندا ہے رب کعبہ دی قسم میں نظر مارنی، میں اپنے کنا دے نال سن لا، کوئی درخت ایسا نہیں، کوئی پہاڑ ایسا نہیں، کوئی پتھر ایسا نہیں، ہر درخت بھی، ہر پہاڑ بھی، ہر جیڑا بے، ہر درخت بھی، ہر پتھر بھی، ہر ریت دا ذرہ ذرہ بھی امام زین العابدین دے نال اے تسبیحاں پڑھدا ہے سبحان ربی العالی۔ او امام زین العابدین رضی اللہ تعالیٰ عنہ آپ دا ایک لقب ایسا ہے جڑا زمانے تے مشہور ہے، ساری دنیا تے مشہور ہے۔ اس لقب نے ساری دنیا تے میرے امام دیاں تمہ پائیاں ہویاں نے۔ او لقب زین العابدین، زین العابدین، زین العابدین دا مطلب عابدین دی زینت، عبادت کرن والیاں دی زینت، عبادت کرن والیاں دی خوبصورتی۔ امام زین العابدین نو اے لقب کیویں ملیا، اے لقب کیوں ملیا ہے؟ میرے نبی دے غلاموں، امام مالک رضی اللہ تعالیٰ عنہ آپ نے فرمایا کثرت عبادت دی وجہ تو امام زین العابدین نو زین العابدین دے لقب دے نال ملقب کیتا گیا ہے، اے لقب عطا کیتا گیا وے۔ لیکن میں تینوں دساں میرے امام زین العابدین نو اے لقب کنے دیتا ہے، کیوں دیتا ہے، وجہ کی بنی ہے؟ شیخ
شیخ امام الدین ابن کثیر رحمت اللہ تعالی علیہ اپنی مشہور زمانہ سیرت دی کتاب البدایہ والنہایہ دے اندر آپ نے لکھے آئے میرے کریم نبی دے غلامو امام علی بن حسین امام زین العابدین لو زین العابدین دا لقب ایک اسے عام نے عطا نہیں کیتا بلکہ آپ نو زین العابدین دا لقب نبیان دے امام نے آپ عطا کیتا ہویا ہے میرے نبی نے امام زین العابدین لو آپ لقب دیتا ہے وہ کمیں دیتا ہے وجہ کی بنی ہے آپ نے فرمایا ایک حدیث لے کے آئے البدایہ والنہایہ دے اندر امام ابن کثیر ایک حدیث نقل فرمائی حضرت جابر بن عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ آپ تو لو روایت ہے آپ نے فرمایا کننا نحن جلوس عند رسول اللہ صلی اللہ علیہ وسلم امام زین اللہ حضرت سیدنا جابر بن عبداللہ فرما دینے اسی سارے صحابہ ایک دل مسجد نبوی اندر نبی پاک دی بارگاہ وچ حاضر ہاں نبی پاک کول بیٹھے ہاں سارے صحابہ بیٹھے نے میرے نبی تشریف فرمانے میرے آقا اپنے صحابہ دی جماعت اندر بیٹھے انج سونے پہ لگ دینے انج چمک دے پینے انج سونے لگ دینے جمیں چودھویں رات دا چل تاریاں وچ سجدہ ہے میرے نبی پاک صحابہ وچ بیٹھے ہوئے نے اچانک فرما دینے حضرت جابر بن عبداللہ فرما دینے اچانک اساں ویکھیا علی دا نور نظر آیا وے نبی دے دل دا چین آیا زہرا دا نور عین آیا میرا مولا حسین آیا مولا حسین لجپال آ گئے میرے نبی دی بارگاہ چاہے میرے آقا نے میرے مولا نے میرے آقا نے میرے مولا نے مولا حسین نو بلایا اپنی گود وچ بٹھایا میرے نبی نے اپنے پتر دے نال پیار فرمایا مولا حسین دے پشانی چمی رخسار چمے نے میرے نبی نے پیار کیتا میرے نبی نے فرمایا اے صحابہ جی آقا حکم ہوئے میرے نبی فرمایا اے صحابہ میرے پتر نو جان دیو اے کون ہے اے ہے کون ہے نالی آپ فرمایا اے میرا پتر ہے میرا شہزادہ ہے میری زہرا دے دل دا چین اے میرا شہزادہ حسین ہے میرے نبی نے فرمایا اے صحابہ میرے پتر دا بڑا مقام ہے بڑی شان ہے بڑی عظمت ہے لیکن میرے نبی فرمایا اے صحابہ جدو میرا پتر حسین جوان ہوئے گا یدی شادی ہوئے گی میرے پتر حسین نو میرا اللہ ایک شہزادہ بیٹا عطا کرے گا اے میرا پتر حسین اپنے پتر دا نام میرے ویر علی دے نام تے او دا نام علی رکھے گا او دا نام علی بن حسین ہوئے گا او حسین دا بیٹا علی بن حسین بڑیاں شانہ والا ہوئے گا بڑیاں عظمتہ والا ہوئے گا بڑیاں مقامہ والا ہوئے گا میرے نبی نے فرمایا اذا کانا یوم القیامہ میرے آقا فرمایا جدو حشر دا میدان ہوئے گا قیامت والا دن ہوئے گا نبی بھی اتھے ہونگے رسول بھی اتھے ہونگے صحابہ بھی اتھے ہونگے تابعی بھی اتھے ہونگے غوث بھی اتھے ہونگے کتب بھی ہونگے ابدال بھی ہونگے اقتاب بھی ہونگے ولی بھی ہونگے غوث بھی ہونگے
گے گورے بھی آن گے کالے بھی آن گے عربی بھی آن گے اجمی بھی آن گے عالم بھی آن گے جاہل بھی آن گے منافق بھی آن گے اپنے بھی آن گے ہر قسم دے لوگ حشر دے میدان اندر موجود ہون گے کافر بھی آن گے ایمان والے بھی آن گے سارے نبیاں دیا امتاں بھی اٹھے آن گیاں سارے لوگ حشر دے میدان اندر جمع آن گے میرے نبی نے فرمایا اس ویلے رب کائنات دی بارگاہ وچوں آواز آئے گی اینا زین العابدین اے لوگو زین العابدین کتھے وے زین الساجدین کتھے وے زین العابدین کھڑا ہو جاوے میرے نبی نے فرمایا ایسی آبا میں محمد نو رب دی قسم جدو رب دی بارگاہ چوں آواز آئے گی زین العابدین کتھے وے آواز سن کے میرے حسین دا بیٹا علی بن حسین زین العابدین کھڑا ہو جائے گا میرے نبی نے فرمایا جدوں آواز آئے گی میرا پتر زین العابدین کھڑا ہو جائے گا پتہ چلیا امام علی بن حسین زین العابدین دا لقب کسے عام نے عطا نہیں کیتا نبیاں دے امام نے عطا کیتا ہویا ہے میرے نبی دا کلمہ پڑھن والیو میرے نبی دے دیوانیوں اگلی گل سن لا امام زین العابدین زین العابدین دا لقب کمیں ملیا یدی وجہ کی بنی ہے شیخ ملا عبد الرحمن جامی رحمت اللہ علیہ اہل سنت ایک بڑے عالم دین بڑے بڑے امام ملا جامی رحمت اللہ علیہ آپ نے اپنی کتاب شواہد النبوہ دے اندر لکھیا مولا علامہ مومن شبلنجی رحمت اللہ علیہ انہوں نور الابصار دے اندر لکھیا اور بھی علماء نے انہوں نقل فرمایا آپ نے فرمایا مولا حضرت امام علی بن حسین امام زین العابدین ایک دن مصلی بچھایا نماز پڑھن لگ پے نے نماز پڑھ رہے نے اے شیطان لانتی آیا اے شیطان تے نہیں چاہندا کوئی اللہ دا بندہ اللہ دی عبادت کرے شیطان تے پسند نہیں کردا کوئی اللہ دی بارگاہ دے اندر سجدہ ریز ہووے نماز پڑھے کوئی اللہ دی عبادت کرے شیطان نو چنگا نہ لگا کیونکہ اللہ دا قرآن آندا ہے ان الشیطان للانسان عدو مبین قرآن سن کے اچھا بولو اور اچھا بولو میں حسین لجپال دے شہزادے پتر دا ذکر کر رہے ہیں جن نے ذکر سن کے جدے کلیجے وچ ٹھنڈ پہ رہی ہے اوڈا اچھا بولے سبحان اللہ مولا حسین دے شہزادے حضرت امام زین العابدین رضی اللہ تعالیٰ عنہ مصلی بچھایا نماز شروع کیتی ہے اے شیطان لانتی ایک سپ دی شکل وچ آ گیا بہت بڑا سپ بن کے امام زین العابدین دے کول آیا آ کے ڈراندا ہے آپ نو چھیڑدا ہے لیکن مولا حسین دا بیٹا میرا امام زین العابدین آپ نے جڑائے سپ دی پرواہ نہیں کیتی نماز پڑھ دے رہے توجہ دے نال انہماک دے نال نماز ادا کر دے رہے حتیٰ کہ جدوں امام زین العابدین رکوع وچ گئے نے انہیں دائیں سیڈوں آ کے آپ نو چھیڑیا آپ نے پھر بھی نماز نہیں چھڈی جدوں سجدے وچ گئے نے او لعنتی شیطان آ کے سپ دی شکل اندر انہیں امام زین العابدین آپ نو پائیں سیر تو چھیڑیا آپ نے پھر بھی انہیں توجہ نہیں کیتی اپنی نماز ادا کر دے رہے جدوں آپ
اتحیات وچ بیٹھے نے شیطان آ کے سپ دی شکل اندر آ کے انہیں امام زین العابدین دے پیر دا انگوٹھا اپنے منہ وچ پایا انہیں آپ نو دبایا امام زین العابدین آپ نو بڑا درد ہویا بڑی تکلیف ہوئی لیکن حسین لجپال دے پتر نے نماز پھر بھی نہیں چھڑی اج 2 نمازاں پڑھ کے اپنے آپ نو بڑا حاجی سمجھن والیا بڑا نمازی سمجھن والیا انہاں دا نام لے کے ساری زندگی پاویں 2 رکھتا نفل بھی نہ پڑھے عمر فرض پڑھ کے دوڑن والیا سنتا بھی چھڑن والیا نفل بھی چھڑن والیا سن میرے امام دی سیرت حضرت امام زین العابدین ہر روز 1000 رکعت نماز نفل پڑھ دینے میرے کریم نبی دے غلاموں امام زین العابدین نماز مکمل کیتی ہے رب تعالیٰ نے آپ دے ذہن اندر اے الہام کر دیتا ہے اے زین العابدین اے سپ نہیں اے شیطان لانتی ہے آپ نے جدو نماز مکمل کیتی ہے آپ نے انہوں بڑا برا بلا بھی آکھیا انہوں ماریا لانتیا دفاع ہو جا دور ہو جا میں جاننا ماں تو شیطان ہے تو لانتی ہے دفاع ہو جا اور دوڑ گیا بے جدو اینی گل ہوئی ہے ہاتھ پہ گیا بھی بچوں آواز آئی اور شیطان بول کے آندہ اے زین العابدین اے حسین دے بیٹے علی بن حسین میں اس داد نال بڑے بڑے ولیانوں میں گمراہ کیتا ہے بڑے بڑے نمازیانوں میں گمراہ کیتا ہے لیکن تو آدھے تے میرا دا نہیں چل سکیا تسی گمراہ نہیں ہو سکے تے میں تے اے ہویا ناما انتا زین العابدین انتا زین العابدین اے علی بن حسین میں اعلان کرنا ماں تسی تے ہے ہی زین العابدین ہو اسے واسطے میں تے گلی گلی جا کے اے ہویا ناما تو افتخار اولیاء تو فخر مرسلین ہے تو افتخار اولیاء تو فخر مرسلین ہے تو زین العابدین ہے تو زین مل کے سارے کہہ لو تو زین العابدین ہے تو زین نبی دے پتر دا نائے مدینے والا راضی ہو جائے گا سارے مل کے 4 یارہ دے نا دے 4 دفعہ مل کے کہہ لو تو زین العابدین ہے دوسری دفعہ تو زین العابدین ہے تو زین العابدین ہے تو زین العابدین ہے العابدین ہے چوتھی دفعہ سارے کہہ لو تو زین العابدین ہے تو زین حضرت امام زین العابدین رضی اللہ تعالیٰ عنہ آپ دی والدہ دا نام میں پچھلے جمعے میں غالباً دسیا آپ دی والدہ دا ہیں شہر بانو ایک روایت میں پچھلے جمعے سنائی سی کہ جدوں ایران فتح ہویا تے یزجرد جیڑا ایران دا بادشاہ سی وہ دی بیٹی سن سیدہ شہر بانو قیدی بن کے مدینے آئیاں حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ
آپ دی بارگاہ وچ جدوں آئیاں لوکاں آکھیا اپنے پتر دے نال دی شادی کروا دو نکاح پڑھا دو حضرت مولا عمر فاروق نے فرمایا لوگوں نہیں نہیں اے ایران دے بادشاہ دی بیٹی یہ حسین نو بلاؤ حسین کائنات دے بادشاہ دا بلاؤ مولا حسین دے نال نکاح پڑھایا یہ روایت میں پچھلے جمعے میں سنائی تھی لیکن آج میں دوسری روایت علامہ زمخشری رحمت اللہ علیہ دے حوالے نال بیان کرنا چاہنا بڑی توجہ نال سننا علامہ زمخشری رحمت اللہ علیہ لکھ دے نے جدوں ایران فتح ہویا یزدجرد بادشاہ دی ایک بیٹی قیدی بن کے نہیں آئی دو بیٹیاں قیدی بن کے نہیں آئیاں بلکہ بادشاہ ایران دیاں 3 بیٹیاں کٹھیاں قیدی بن کے مدینے آئیاں جدوں 3 بیٹیاں قیدی بن کے مدینے آ گئیاں مولا عمر فاروق امیر المومنین نے آپ دی بارگاہ جدوں انہاں نوں لے آندا گیا حضرت عمر فاروق نے ایک شہزادی دا نکاح ابو بکر دے پتر محمد بن ابو بکر دے نال کروایا دوسری شہزادی دا نکاح حضرت عمر فاروق نے اپنے بیٹے عبداللہ بن عمر دے نال کروایا تیسری شہزادی جدا نام شہر بانوں میں ادا نکاح علی بن مولا علی دے پتر مولا حسین ابن علی دے نال کروایا انہاں تنہ دے نال تنہ شہزادیاں دے نال تنہ شہزادیاں دا نکاح ہو گیا ہن انہاں تنہ نو اللہ نے پتر عطا فرمائے محمد بن ابو بکر نو اللہ نے پتر دیتا انہاں نام رکھیا قاسم بن محمد عمر فاروق دے بیٹے نو عبداللہ بن عمر نو اللہ نے بیٹا دیتا انہاں نام رکھیا سالم بن عبداللہ اور دل مولا حسین نو سیدہ شہر بانو دے وطن وچوں اللہ نے بیٹا دیتا انہاں نام رکھیا علی بن حسین المعروف امام زین العابدین ان میرا جملہ سنے آجے اگر جملہ سن کے کلیجے وچ ٹھنڈ پہ جائے پھر سبحان اللہ آکھے آجے میرے نبی دا کلمہ پڑھن والیو ابو بکر دا بیٹا عمر دا بیٹا علی دا بیٹا اے تینوں یارہ دے بیٹے آپس اندر ہم زلف لگ دینے یعنی آپس اندر سانڈو لگ دینے اور جملہ بولا اگلا جملہ سن کے اس تو بھی اچھا سبحان اللہ آکھے آجے ابو بکر دا پوتراوے عمر دا پوتراوے اور تل علی دا پوتراوے توجہ نہ سنے آجے اور تل ابو بکر دا پوترائے اور تل عمر دا پوترائے اور تل علی دا پوترائے تنہ یارہ دے پوترے آپس اندر خالہ زاد برا لگ دینے تو پتہ نہیں کتھے پیا پھرنا ہے کہ لڑائیاں سن تیری خالہ دے پتر نو کوئی برا آکے گال کڈے تے پاویں لڑائیاں ہون رشتہ جاگ ہی پیندا ہے تے تو برداشت نہیں کردا او تے تینے ہی خالہ زاد نے تے تینے یاراں دے پوترے نے تے خالہ زاد بھرا لگ دے نے تے دسو انہاں دا کتنا پیار ہوے گا آپس اندر بہرحال میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے غلاموں چونکہ وقت تھوڑا ہے میں حضرت امام زین العابدین رضی اللہ تعالیٰ عنہ آپ دی زندگی تے آپ دی سیرت تے کچھ پہلوان تے گل کرنا چاہنا ایک دو گل انشاءاللہ ہونی ہے پھر کتے موقع ملیا تے پھر دوسرے پہلوان تے گل کروں گا ہن میں امام زین العابدین دی عبادت دے حوالے نال گل کراں گا آج لوگ حضرت آپ نے امام زین العابدین نے ٹوٹل 57 سال عمر گزاری 57 سال آپ دی عمر ہے تے نہ آپ دی پہلے والی زندگی تے کوئی گل کردا ہے تے نہ بعد والی تے کوئی کردا ہے ایک بندے نے 57 سال عمر گزاری ہوئے تے او دی زندگی تے صرف 10 دنوں تے گل کرے بندہ یہ تے نا انصافی ہے اور امام زین العابدین جڑا وے بڑے عرصے تو کوئی بیمار نہیں سن بلکہ کربلا تو پہلا بھی ٹھیک سن تے کربلا تو بعد بھی ٹھیک ہو گئے سن چند دن کربلا دے میدان اندر ہی آپ چند دن بیمار رہے آپ نو کوئی بیماری لاحق ہوئی بیمار رہے بعد ٹھیک ہو گئے سن تے بیمارے کربلا نے لیکن آپ دی باقی زندگی تے بھی گل کرنی چاہیے آپ نے کس طرح زندگی گزاری کربلا تو بعد آپ نے 35 سال زندگی گزاری کس طرح گزاری کتنے گزاری کیویں گزاری ذرا سنو حضرت امام زین العابدین
رضی اللہ تعالیٰ عنہ آپ دی عبادت دے حوالے نہ گل کراں. جس طرح میں پہلا عرض کی تھی کہ امام زین العابدین روزانہ 1000 نفل ادا فرماندے سن. انہاں دا نام لین والے انہاں دی سیرت تے بھی چلنا پوے گا. اج بندہ 2 رکعتاں پڑھ لینا 2 نمازاں آ کے مسیتے پڑھ لے تے وہ بھلیا نہیں سماندا تے پتہ نہیں کہو جیاں گلاں کردا ہے. لیکن سن علماء فرماندے نے حضرت امام زین العابدین جدوں وضو کردے سن نا تے آپ دے جسم تے لرزہ طاری ہو جاندا سی, کپ کپی طاری ہو جاندی سی, کمبل لگ پیندے سن. لوگ پوچھدے سن حضور دی وجہ کی ہے؟ فرماندے سن تانوں پتہ نہیں میں کدی بارگاہ 'چ حاضر ہو رہا, میں کس رب دی بارگاہ 'چ حاضر ہو رہا. آج اسی نمازاں پڑھ کے بھی گالاں کڈیے, نمازاں پڑھ کے بھی حق لوکاں دا کھائیے, نمازاں پڑھ کے بھی حسد کریے, بغض رکھیے, غیبت چگلی کریے, جھوٹ بولیے. ساڈیاں کیسیاں عبادتاں. او وضو کردے سن حالاں تے کپ کپی طاری ہو جانی, آکھنا میں اللہ دی بارگاہ 'چ حاضر ہو رہا تے خوف اتنا ہونا کہ لرزہ طاری ہو. وہ امام زین العابدین ایک دن نماز ادا کردے پے نے. امام زین العابدین نماز پڑھدیاں اچانک آپ دے گھر دے اندر چولہے دے وچ اگ بلدی پئی ہے. اگ دے وچوں ایک کوئلہ اٹھیا, اگ اٹھی, گھر نو اگ لگ گئی ہے, مکان نو اگ لگ گئی. لیکن حسین دے پتر نے نماز نہیں چھڈی. نماز ان حماق دے نال, انی توجہ دے نال, انی پیار نال نماز ادا کر رہے نے, نماز نہیں توڑی. سارے مکان نو اگ لگ گئی ہے, بسترے سڑ گئے نے, کنداں سڑ گئیاں نے, چھت سڑ گیا ہے, ہر شے جل گئی ہے. لوکاں نے ویکھے آئے, لوگ دوڑ کے آئے نے, جلدی دے نال آ کے پانی سٹے آئے, اگ بجھا رہے نے, آوازاں مار دے پے نے, چیخو پکار دیاں آوازاں آ رہیاں نے. ہر پاسے اگ لگی ہوئی ہے. اگ دے درمیان حسین دا پتر نماز پڑھدا پیا ہے. مولا امام زین العابدین نماز پڑھدے پے نے. جدوں نماز مکمل ہوئی لوکاں نے پوچھیا, آپ نے پوچھیا اے کی بنیا ہے, دھواں کیسا ہے, اے دھواں کیسا اٹھدا پیا ہے؟ لوکاں نے دسیا حضور اگ لگ گئی سی, اساں آ کے اگ بجھائیے, تانوں بڑیاں آوازاں ماریاں, تسی اتنی توجہ دے نال, اتنی حماق دے نال نماز پڑھدے پے سو, تانوں خبر ہی نہیں ہوئی, تانوں پتہ ہی نہیں چلیا حضور دی وجہ کی ہے. امام زین العابدین آپ نے فرمایا دنیا والیو اپنی اپنی سوچ دا فرق ہے. آپ نے فرمایا ایتھے اگ لگی ہوئی سی, تسی دنیا دی اگ بجھان وچ لگے سو, میں جہنم دی اگ بجھان وچ لگا ہویا سا. نماز پڑھ رہے نے میرے نبی دے غلاموں, اس واسطے میں ہاتھ جوڑ کے دعوت فکر دینا وا, آ جاؤ اللہ دے حضور حاضر ہو جاؤ, چھڑ دو اے جڑیاں اپنی عبادتاں تے مان کرنا چھڑ دو, آ جاؤ انہاں ہستیاں دی سیرت عمل کر لو, نمازی بن جائیے. جدو نمازی بن جاواں گے اللہ دے حضور حاضر ہو جاواں گے, پھر رب کدے بھی ساڈا بیڑا ڈوبن نہیں دے گا, بیڑا پار ہو جائے گا. اس واسطے میں تے ایہو آنا وا, پڑھاں گے نماز تے گناہ چڑھ جان گے, پڑھاں گے نماز تے گناہ چڑھ. جڑا نماز پڑھدا ہو تے بولے پڑھاں گے نماز تے گناہ چڑھ, پڑھاں گے نماز تے گناہ چڑھ, پڑھاں گے نماز تے گناہ چڑھ جان گے. آمینہ دلال شفاعت فرمان گے, آمینہ دلال شفاعت.
میں دوسری گل آپ دی عبادت کرا. امام زین العابدین رضی اللہ تعالیٰ عنہ ایک روز مصلی بچھایا اپنے گھر دے اندر عبادت کر رہے نے, نماز پڑھ رہے نے. گھر دے اندر ایک سائے تے ایک کھو کٹے آئے ہویا وے, پانی واسطے کھو رکھے آئے ہویا وے. آپ دے بیٹے امام محمد باقر رضی اللہ تعالیٰ عنہ, امام باقر ننی جی عمر چھوٹی عمر, امام باقر کھیل دیاں کھو دے کنارے تے پہنچ گئے. کھو دے کنارے تے جدوں گئے امام باقر کھو وچ گر گئے. جدوں پتر کھو وچ گریا ہے ماں نو پتہ چلیا, ماں دوڑ دیاں ہوئی آئی, ماں دوڑ کے آئی. ماں دے پتران دی تکلیف برداشت نہیں کر سکتی, پتر دے پیر وچ کنڈا چپ جائے, ماں کولو برداشت نہیں ہوندا. ماں دوڑ کے آئی, ماں نے بڑا رولا پایا ہے. پتر نو کھو وچ انج ہاتھ لٹکایا لیکن کھو گہرا ہے, پتر پکڑیا نہیں گیا. ماں دوڑ دیا ہویا امام زین العابدین دی بارگاہ چائی. آپ دی زوجہ نے ہاتھ جوڑے عرض کیتی حضور تہاڈا تقوی اپنی جگہ, تہاڈی نماز اپنی جگہ, تہاڈی پرہیزگاری اپنی جگہ, حضور تہاڈی عبادت اپنی جگہ, لیکن میرا پتر ڈبدا پیا جے, میرا پتر مردا پیا جے. تہاڈی نماز دوبارہ ہو جائے گی, میرا پتر دوبارہ نہیں ملنا, میرے پتر نو بچا لو. امام زین العابدین نماز کوئی نہیں توڑی. ماں پھر گئی ہے جلدی دے نال کھو تے گئی ہے. ماں نے ویکھیا ہے میرے پتر دیاں سانساں چکدیاں پیاں نے, آخری سا پتر لے رہا ہے. آدم چشتی فرماندے نے ماما دے دل نرم گلابو قد کرن قبول جدائی. پتران دے لکھ عیب چھپاون سن سن کے ہر برائی. او مال و دولت پیش چا کرنا کر لین قبول گدائی. اوے آزم آزم اس کی جنت جانا, آزم اس کی جنت جانا. جس ماں دی قدر نہ پائی. ماں نے بڑے کوششاں کیتیاں, پتر آخری ساما لے رہا ہے. ماں پھر جلدی دے نال گئی. امام زین العابدین آپ دے اگے ہاتھ جوڑے, حضور تواڈی عبادت سلامت, تواڈا تقوی اپنی جگہ, تواڈی نماز اپنی جگہ, لیکن میرا پتر تے نہیں بچا رہے. میرا پتر چلا جائے گا, میری زندگی دا سہارا ہے. میرا پتر مینوں بڑا پیارا ہے. امام زین العابدین نماز مکمل کیتی ہے. نماز مکمل کر کے جلدی دے نال گئے. ولایت والا بازو لٹکایا بے, آپ نے جڑا ہے اپنے پتر باقر نو کھچیا بے اتے لے آندا ہے. میرے نبی دے غلاموں جدوں پتر اتے آیا, پتر دیاں سانساں ٹھیک ہوئیاں. ماں دی گود وچ دے کے امام زین العابدین آپ نے فرمایا بھلیے لوگے تیری مامتا تیرا پیار اپنی جگہ وے, لیکن زین العابدین دا جملہ یاد رکھی, جڑا اللہ دا ہو جاندا وے, جڑا رب دا ہو جاندا وے, رب کدے پھر ڈبن نہیں دیندا. امام زین العابدین دی ایک کنیز خادمہ ہے. وہ دے کولوں کسے نے پوچھیا دس تینوں اگر اسی آکھیے امام زین العابدین ساری زندگی دی تمام پہلوانوں دو جملیاں وچ بیان کر,
تو کیا تو آپ دی ساری زندگی دو جملیاں چ بیان کر سکنی ہے؟ کنیز بول کے آندی ہے لوگو ہاں میں آپ دی زندگی نو دو جملیاں چ بیان کراں گی لیکن توانوں سمجھ کوئی نہیں ہونی. انہاں کیا بیان کر؟ کنیز آندی ہے پہلا جملہ میں ساری زندگی کدے امام صاحب دے واسطے دن نو کھانا نہیں پکایا. جڑے سمجھ گئے ہو بولو سبحان اللہ. آندھی ہے میں ساری زندگی کدے امام زین العابدین واسطے دن دے وقت کھانا تیار نہیں کیتا. تے دوسرا جملہ میں ساری زندگی امام زین العابدین واسطے ساری رات ساری زندگی کدے آپ واسطے رات نو بستر نہیں بچھایا. او بول کے آندے نے سانو واقعی سمجھ نہیں آئی سمجھا کی کہنا چاہنی ہے. آندھی ہے اے دا مطلب ہے آپ واسطے میں ساری زندگی دنے کھانا نہیں پکایا. مطلب ہے امام زین العابدین ممنوع دن چھڑ کے سارا سال روزہ رکھ دینے. تے دوسرا جملہ ساری زندگی آپ واسطے رات نو بستر نہیں بچھایا. ایدہ مطلب ہے دنے روزہ رکھ دینے رات نو عبادت کر دینے. پھر سارے مل کے کہہ لو پڑھاں گے نماز تے گناہ جڑ. اللہ سانو سارے انو 5 وقت دا نمازی بنائے. جڑے نماز پڑھ دی وہ بھی بولو جڑے نہیں پڑھ دی اللہ انہاں نو بھی پڑھن دی توفیق دبے. مل کے کہہ لو نماز پڑھاں گے تے گناہ ختم ہون گے. مل کے آکھو پڑھاں گے نماز تے گناہ جڑ جان گے آمینہ دلال شفاعت کروان گے آمینہ دلال شفاعت. او جڑے روز 5 ویلے رب اگے چک دے جڑے روز 5 ویلے رب اگے چک دے جنتاں دا رب کولوں انعام پان گے جنتاں دا رب کولوں انعام پان گے. سارے کہہ لو پڑھاں گے نماز تے گناہ جڑ جان گے پڑھاں گے نماز تے گناہ جڑ جان گے. او آمینہ دلال لوگوں یاد رکھنا آمینہ دلال آمینہ دلال شفاعت کر. حضرت امام زین العابدین تے مولا علی دے بیٹے نے حضرت محمد بن حنفیہ. گلاں بڑیاں نے لیکن آخری گل محمد بن حنفیہ مولا علی دے بیٹے نے حضرت امام زین العابدین دوواں دے اندر امامت دا اختلاف ہو گیا. محمد بن حنفیہ امام زین العابدین کو لائے انہاں آکھیا کہ میں علی پاک دا پتر ہاں تے میں تیرا چاچا لگنا مولا حسین دا بھائی ہاں تیرا چاچا عمر وچ بھی تیرے تو وڈا. تے زین العابدین علی انج کرو کہ نبی پاک دے جڑے سارے جنگی اوزار نے وہ بھی منو دے دو کیونکہ میں عمر چ بھی وڈا ہاں تے میرے رگاں دے اندر ڈائریکٹ مولا علی دا خون ہے تے امامت دا حقدار میں ہاں. امام زین العابدین فرمایا چاچا جی گل تہاڈی ٹھیک ہے تسی میرے چاچا لگدے ہو علی پاک دے پتر ہو میرے نالوں عمر چ بھی وڈے ہو لیکن ایک کام کریے اسی ایک حاکم کول چلنے ہاں او دے کولوں جا کے فیصلہ کروا لینے ہاں جدے حق چ او فیصلہ کرے امامت ہو دی. محمد بن حنفیہ کہنے لگے کہ وہ حاکم کیڑا ہوئے گا وہ حاکم کیڑا ہوئے گا جدے کو اساں فیصلہ کروانا ہے ساڑا حاکم کون ہے. آپ نے فرمایا سارے حاکمانوں چھڑو چلو سینے کعبہ وچ چلنے ہیں تے حجر اسود کو جا کے فیصلہ کروا لینے.
میں حدیث پڑھیا تے بڑی ذمہ داری نال حوالہ جنہیں ویکھنا ہوئے جمعے تو بعد ویکھ بھی سکتا ہے میرے کول پوری ذمہ داری نال بیان کراں گا گے دونوں محمد بن حنفیہ تے امام زین العابدین حجر اسود نو جا کے محمد بن حنفیہ آکھیا کہ بول ساڑے حق جو فیصلہ کر حجر اسود نہ بولیا امام زین العابدین اگے گئے پیار دے نال جا کے حجر اسود تے ہاتھ رکھیا اپنا ہاتھ رکھ کے تے فرمان لگے تیرے کل حسین دا پتر علی بن حسین آیا ہے تے میں تینوں آنا بول کے گواہی تے جے امامت دا حقدار میں زیادہ ماں یا میرا چاچا محمد بن حنفیہ ہے حجر اسود نو رب نے قوت گویائی عطا فرمائی وہ پتھر ہو کے بولیا انہیں کیا محمد بن حنفیہ بالکل تو چاچا ہے عمر وچ بھی وڈا ہے علی دا پتر ہے لیکن میں حجر اسود بول کے رب دی توفیق نال اعلان کر رہا تے فیصلہ کر رہا او حسین لجپال تو بعد امامت دا حقدار حسین دا پتر زین العابدین ہے میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے غلام اے شان ہے آپ دی اے عظمت ہے اور آخری ایک جملے وچ گل مقامہ لوگ گل پھر ہوتے ہی عقیدے تے مکانی ہے میں کہ امام زین العابدین آپ دی بارگاہ چ نا ایک کچھ لوکاں دا قافلہ آیا تے انہاں چوں ایک بندہ آ کے بولیا حضرت امام جعفر صادق اس گل نو روایت کر دے نے اور آپ فرماندے نے میں اپنے بابا امام باقر کولوں سنیا ہے تے امام باقر فرماندے نے میں اپنے بابا امام زین العابدین کولوں سنیا ہے فرماندے نے سیار علام النبلاء امام زاہبی رحمۃ اللہ علیہ نقل فرمایا فرماندے امام زین العابدین کو بندہ کہنے لگا کہ اخبرنی عن ابی بکرین اے امام پاک اے امام زین العابدین مینوں ابو بکر دے بارے خبر دو ابو بکر دے بارے مینوں خبر دو دسو یعنی کہ انہاں دی بارے کوئی جملہ بولو او دا اے مطلب سی کہ امام زین العابدین حضرت ابو بکر دے خلاف کوئی بولن گے او دا بھی یہ ہوئی سی نا عقیدہ کہ انہاں دیاں لڑائیاں نے دشمنی ہے انہیں آکھیا ابو بکر دے بارے دسو آپ نے فرمایا انی صدیق تسأل بھئی ابو بکر صدیق دے بارے پوچھنا پیا ابو بکر صدیق دے بارے پوچھنا پیا آپ نے فرمایا او بندہ کہنے لگا وَتُسَمِّيهِ الصِّدِّيقِ حضور تسی بھی ابو بکر نو صدیق آندے ہو تسی بھی ابو بکر نو صدیق آندے ہو امام زین العابدین فرمان لگے قال ثقلت کا امو کا فرمایا بھئی مانا جا تیری ماں تینوں روئے اے عرب دے اندر ایک مشہور ایک جملہ بولیا جانتا ہے ثقلت کا امو کا جا تیری ماں تینوں روئے تو کی آنا بھی ابو بکر صدیق نہیں فرمایا تو آکھیا کہ ابو بکر نو صدیق میں آکھیا فرمایا نا قد سماہو صدیقا من ہوا خیر منی رسول اللہ والمہاجرون والانصار فرمایا بے ایمانا سن زین العابدین تینو دستا پہ آئے اے ابو بکر صدیق ہے صدیق ہے صدیق ہے ابو بکر نو صدیق میں زین العابدین نے نہیں بنایا بلکہ ابو بکر نو صدیق اونا بنایا ہے جڑے میرے نالو آلہ نے میرے نالو عرفہ نے بہتر نے آلہ نے بہتر نے میرے نالو بہتر کون ہے فرمایا ابو بکر نو صدیق میرے نانے مصطفیٰ نے بنایا ہے صحابہ نے آکھیا ہے میرے بابا علی نے آکھیا ہے میرے بابا حسین نے آکھیا ہے اوے بے ایمانا یاد رکھیں جیڑا ابو بکر نو صدیق نہ آکھے فلا صدق اللہ قولہ اللہ کدے بھی اور گل دی تصدیق نہ کرے چل دفع ہو میری بارگاہ جو اٹھ نکل جا دفع ہو جا فذهب دفع ہو میری بارگاہ چوں فاحب ابا بکرین با عمر نال پیار کرنا تے میں تے جملہ تاں بولیا کہ تسی ابو بکر عمر دے خلاف کوئی جملہ بولو گے تواڈی انہاں نال دشمنی ہے کوئی جھگڑا ہے آپ نے فرمایا بے ایمانا دفع ہو آج تو بعد میری بارگاہ چ نہ آئی اگر میرے کول دوبارہ آنا ہی تے میری گل یاد رکھیں فاحب ابا بکرین و عمر پہلے دل وچ ابو بکر تے عمر دا پیار بسا تے پھر میرے کول آئیں
پہلا دل وچ ابو بکر تے عمر دا پیار برسا انہاں دی محبت پیدا کر پھر میرے کول آئی بتبلہما فما کان من امر فبی انکی میں جا ابو بکر تے عمر نال پیار کر کے آ دل وچ انہاں دا پیار بسا کے آ میں زین العابدین گارنٹی دینا حشر دا میدان ہوئے گا نفسا نفسی دا عالم ہوئے گا تینوں کسے فرشتیاں نے ڈک کے پوچھیا 10 کی لے کے آئے ہیں انہوں نے آکی ہور سارا کچھ ایک پاسے میں ابو بکر تے عمر دا پیار تے محبت دل وچ لے کے آیا فرمایا جا میں زین العابدین اعلان کرنا گارنٹی دینا ابو بکر تے عمر دا پیار دل وچ ہویا حشر دے میدان اندر تینوں اگر کسے نے ڈک لیا ذمہ دار علی دا پترا حسین دا پتر زین العابدین ہوئے گا میں گارنٹی دینا ابو بکر تے عمر دا پیار ہویا رب حشر دے میدان وچ بیڑا پار کرتا پہ انہاں دا پیار ہے انہاں دی محبت ہے اللہ تعالی مینوں توانوں انہاں ہستیاں دا پیار دل وچ بسان دی توفیق عطا فرمائے انہاں دی سیرت عمل کرن دی رب توفیق عطا فرمائے وما علینا الا البلاغ